یاد رکھیو اللہ والے دے ڈیریاں تے اوہی کریدا ہے جو اللہ والے کر دے رہے ہیں. ٹھیک ہے اللہ والے دے ڈیرے تے اس سے مبارک دی تقریب ہوئے تو ساری زندگی ان نوابیاں نے جس طرح گزاری ہے کوشش کرو کہ ان نوابیاں دے عرس مبارک تے اوہی تقریب سجائی جاوے. اس ساری زندگی اللہ دا قرآن پڑھ دے رہے ہیں, نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت دا درس دے دے رہے ہیں. تو جدو اللہ والے دے عرس دی تقریب ہوئے تو کوشش کریا کرو کہ اس طرح دی محافل سجا کے کسی عالم دین نو بلا کے ان اللہ والے دے سیرت سنایا کرو, حضور علیہ السلام دے فرامین سنایا کرو, تاکہ آن والی نسل وچ سارے عمال منتقل ہون جڑے ان بابیاں نے سانو عطا کیتے سن. تو گرامی قدر حضرات, تسی اج بھی جا کے رات 2 بجے 2:30 بجے 3 بجے دیکھ لو داتا صاحب بابا فرید دی بارگاہ چلے جاؤ, چوڑا شریف چلے جاؤ, علی پور سیدہ شریف چلے جاؤ, تسی سلطان باہو دی بارگاہ چ ٹر جاؤ. رات کسی وقت بھی جاؤ گے تو انہاں دی بارگاہ چ کوئی نہ کوئی قرآن مجید دی تلاوت ضرور کردا ہوئے گا. تو پتہ چلے آ کہ جڑے قرآن پڑھ دے ٹر جاندے نے انہاں دی قبراں تے قرآن ہی پڑھیا جاندا ہے. تو اے اللہ والے جنہاں دے اس مبارک سجائے جاندے نے, ان اراس دے اوتے قرآن مجید دی تلاوت کیتی جاوے. کوشش کریا کرو کہ غیر شرعی حرکات تو باز آ کے تے ان اللہ والے دی بارگاہ قرآن مجید پڑھ کے لے کے آؤ. لنگر تقسیم کرنا ہوگی تو وہ بھی اس نیت نہ کرو کہ یا اللہ اس لنگر دا سارا ثواب میں بابا جی نو پیش کرنا. تو پھر دیکھا جائے کہ سارا سال تو آنو کیسا ہے اللہ دے ولی دا قرب بھی نصیب ہوئے گا, انہوں دی توجہات بھی نصیب ہون گیاں. تو اللہ کرے کہ سانو آئندہ بھی اللہ عرس مبارک دی تقریب ہوتے اس طرح دی محافل سجامت دی توفیق عطا کرے. اور جن احباب نے ایک کاوش کی تھی اللہ انہوں دی کاوش نو اور کوشش نو قبول فرما کے انہوں نے بہترین اجر عطا فرمائے. میرے واسطے بڑی خوشبختی ہے کہ شاہ جی قبلہ دی سادات کرام دی زیارت نصیب ہوئی, نبی پاک دی آل پاک بیٹھے نے تشریف فرمانے. اللہ تعالیٰ انہ دا اقبال ہور بلند فرمائے. گرامی قدر حضرات, قرآن مجید فرقان حمید دی معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا. اللہ رب العزت نے ارشاد فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما. فرمایا او لوگ جنہ دیاں راتاں اپنے رب دی بارگاہ وچ سجدے تے قیام دی حالت وچ بیت جاندیاں نے. اللہ نے قرآن مجید وچ ارشاد فرمایا کہ اسا رات نو سکون واسطے بنائے لتسکنوا فی. فرمایا اسا رات وچ سکون رکھیا ان سکون واسطے بنائے. اسی دنیا دار اس سمجھے کہ شاید اللہ نے رات نو سون لی بنائے. اسا ساری زندگی بستر تے سو کے گزار دیتی. اللہ والے نے دسیا کہ رات سون لئی نہیں رات سکون لئیے. کسی نو رات بستر تے لیٹ کے سکون مل دے تے کسی نو رات مصلی تے کھلو کے سکون مل رہا ہے. کسی نو رات آرام کر کے سکون مل رہا تے کسی نو خودی بارگاہ وچ سجدے چ سکون مل رہا. کسی نو رات سکون وچ سکون مل دے کسی نو الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم. کئیاں نو اور دی یاد وچ رات نو تڑپ کے پھڑک کے سکون مل رہا ہے. معلوم ہویا کہ سکون اپنا اپنا ہے. کسی نو بستر تے سکون ملدا ہے تو کسی نو مصلی تے سکون مل رہا ہے. اے اللہ والے نے جنہاں نے راتاں مصلیاں تے گزاریاں. کچھ او ہوندے نے جنہاں دی رات جاگ کے گزر دیئے. کچھ او ہوندے نے کہ جنہاں دی رات سجدے چ گزر جاندی ہے. کچھ او ہوندے نے کہ رب دی رات ختم ہو جاندی انہاں دا سجدہ ہی ختم نہیں ہوتا. اج اسی انہاں دی بارگاہ چاہیاں کہ جنہاں لوگاں نے اپنی زندگی دیاں راتاں سجدیاں چ گزاریاں اپنے رب نو راضی کر لیا. اج انہاں دیاں قبراں تے دیوے پہ بل دے. اج انہاں دے مزارات تے عرس مبارک دی تقریباں ہو رہیاں. اج انہاں دی بارگاہ اقدس وچ آ کے تے لوگ انہاں دے وسیلے پا کے اللہ کول دعاواں منظور کروا دے. قرآن مجید وچ اللہ نے جدوں ولیاں دی نشانی عطا فرمائی تے پہلی نشانی ایو عطا فرمائی کہ ولی او ہوندا الذین آمنوا وکانوا یتقون. وہ ایمان بھی لے آندا ہے تے متقی بھی ہوندا ہے. اللہ چاہندا ایمان والا ہر لحظہ تے ہر لمحہ مومن بھی ہووے تے متقی بھی ہووے. ہن متقی کیویں بندا ہے؟ پڑھیے قرآن بھائی. اللہ نے ارشاد فرمایا الذین یذکرون اللہ
يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض والذين يبيتون لربهم سجدا وقياما وكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا. قرآن مجید یہ میں 4 آیتاں پڑھیا. ان چاروں آیتاں دا ترجمہ کراں تے آخر تے ایک کہاں گا لگی والیاں دی اکھ نہیں لگ دی. لگی والیاں دی اکھ نہیں لگ دی. رفیق تو تارے گندا رو پردیس جنہ دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے. تے جس گھر دا مالک گھر نہ ہوئے اس گھر دے سارے نہیں سوندے. پتہ چل گیا جی دی اکھ ماہی نہ لگ جے پھر او دی اکھ نہیں لگ دی. انہوں پھر رات دے جگراتے مل جاندے جی دی اکھ ماہی نہ لگ جائے. اجازت ہوئے تے ان آیات دا ترجمہ حضرت پیر باہو کو کروا کے دیواں. تسی نہیں بولے نہیں تے کروا میں دینا سی. ہاتھ چوک کے بولو میں نے پتہ لگے سرکار دے جون دے جاگ دے نوکرہ چ بیٹھا. عارفان دے سلطان عمدۃ الکاملین قطب المکملین قدوۃ السالکین برہان الواصلین حضرت سخی فنا فی اللہ بکافی ہو حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ نے ایدہ بڑا مٹھا جو ترجمہ فرمایا. آپ ارجاء فرما دینے راتی رتی انہیں نیند نیاوے کہ دنیں بات حیرانی ہو عارف دی گلے عارف جانے او کی جانے نفسانی ہو کر عبادت کچھ حاصل تھی تیری ضائع گئی ہے جوانی ہوں میں قربان بنا تھی باہو جنہ ملیا پیر جیلانی. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری. علامہ مولانا عمران آسی صاحب استانہ علیہ چورہ شریف تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت علامہ عمران آسی صاحب. پیر باہو فرما دینے راتی رتی انہاں نیند نہ آوے. آپ فرما دینے رات گزر جاندی انہاں رتی نیند نہیں ہوندی. انہاں دی رات ستیاں نہیں جاگ دیاں گزر دی. کاندو کھارا بالیو قرب و جبار تو آن والیو الف لام میم دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک. پورا قرآن پڑھ کے دیکھ لو. رب نے پورے قرآن مجید دے اندر ایک بار بھی کدھر سون والے دی تعریف نہیں کی تھی. رب نے جدو کی تھی جاگن والے دی تعریف کی تھی. شاہ جی جاگن والے دی رب تعریف کی تھی. اور میں تے اکثر جملہ بولنا کہ عشق پامیں حقیقی ہوئے یا مجازی ہوئے محبوب راتاں نو ہی مل دینے. اور میرے جملے تے اشفاق صاحب میرے جملے تے شب معراج گواہے کہ محبوب راتاں نو ہی مل دینے. اللہ بھی فرماندا جے مینوں ملنا ہی تے اٹھ رات دے پچھلے پیر. ایک تو جاگدا ہوویں تے سینہ تم ولا نوم ایک میں جاگدا ہوواں. اج دا نوجوان چوک وچ کھلو کے ساری رات جاگ لیندے. اج دے نوجوان نو فیکٹری اوور ٹائم لگانا پے جے تے رات نیند نہیں آندی.
یار اج دے نوجوانوں یاراں تے دوستاں نال گپاں ماردیاں رات نیند نہیں آندی، فیس بک تے ساری رات جاگ لیندے، گھر چ اللہ نہ کرے بیماری آ جے تے رات جاگ لیندے، یار کاروبار چ گھاٹا پے جے رات نیندر نہیں آندی، اتوں آواز آندی ہے کاروبار لئی بھی جاگ لینا ہے، انگ ساکھاں لئی بھی جاگ لینا ہے، بیماری لئی بھی جاگ لینا ہے، یاراں لئی بھی جاگ لینا ہے، کدے رب لئی بھی جاگ لیا کدے میرے لئے بھی جاگ سانوں تے نہ بابیاں پیغام ہی جگراتے دے دیتے۔ بابا بلے شاہ فرماتے نے اٹھ جاگ کراڑے مار نہیں، اے سون تیرے درکار نہیں۔ تے بابا فرید الدین گنج شکر نے فرمایا اٹھ فریدہ ستیا تے خلقت ویکھن جا، مت کوئی مل جائے بخشیا تو ہی بخشیا جا، اٹھ فریدہ ستیا تے جھاڑو دے مسیت، تو ستا رب جاگدا تیری ڈاڈے نال پریت۔ سانو بابیاں پروگرام ہی جاگن دا دیتا تے جی آنکھو تے میاں محمد بخش رحمت اللہ علیہ دے دربار دا بھی ایک چکر لگوا لے آواں۔ بے مرشد نال میں کدے بولیا ہی نہیں تے مرشد والا بولے سبحان اللہ، اور اچھا بولو سبحان اللہ۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینا رات پوے تے رات پوے تے بے دردانو نیند پیاری آوے آئے درد مدانو یاد سجن دی اس تے آیان جگاوے درد مدانو یاد سجن دی اس تے آیان جگاوے۔ پتہ چلے آ کہ نامی کوئی بغیر مشقت نہیں ہوا، 100 بار جب عقیق کٹا تب نگی ہوا۔ کوئی بھی بغیر مشقت دے کدے ولی نہیں بن سکتا، ہاں جنہاں نو اللہ توفیق عطا کرے۔ گرامی قدر حضرات، لفظ ولی دے 18 معنی نے، کتنے 18 معنی نے لفظ ولی دے۔ پہلا لفظ دمانی ہے الولی الوارث، ولی وہ ہوندہ جڑا وارث ہوگے۔ ہن تسی پڑھے لکھے نوجوان پوچھو گے آسی صاحب جو ولی وارث ہوندہ ہے تو کادہ وارث ہوندہ ہے؟ اسی بابا کرم شاہ بخاری کل آئے ہاں، ایک کادے وارث نے اسی کیوں آئے ہاں؟ وجہ کی گیا آمدی؟ کیا اسی صرف لنگر کھان واسطے آئے ہاں یا صرف سبحان اللہ کہنے واسطے یا تقریر سنن واسطے آئے ہاں؟ ہرگز نہیں۔ کیڑا مقصد ہے جس مقصد واسطے اسی بابا جی دے عرس مبارک تے حاضر ہوئے ہاں؟ اتھے سال بعد کیوں حاضری دے بنانے ہاں؟ اتھے کیوں عرس منائے جاندے نے؟ ان اللہ دے بڑیاں دے ڈیریاں تو ملدہ کیے؟ ان سارے سوالوں دے انشاءاللہ میں آج جواب تو انہوں بڑے آسان لفظاں سے دے کے جانا ہے۔ اللہ نے فرمایا الولی والوارث، ولی وہ ہوندہ جڑا وارث ہوئے۔ ان ولی کادہ وارث ہوندہ ہے؟ پڑھا قرآن۔ حضرت جی آج کل نوجوان گڈی تے لکھ لینا اللہ نبی وارث، کئی بیلی کہندے نے شرک ہو گیا، اللہ تے وارث ہے، نبی کی میں وارث ہے؟ میں تینوں دساں کی میں وارث ہے، سنیے قرآن کی میں وارث ہے۔ اللہ نے رضا فرما وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ۔ پروردگار نے رضا فرمایا تسی اپنے پترانو اپنے زرتے زیورتے زمین دا وارث بنا دے ہو۔ اللہ نے رضا فرمایا لم یلد ولم یولد، اللہ فرمایا میرا تے پتر ہی کوئی نہیں۔ عرض کی دیا اللہ تو کنو وارث بنایا ہے؟ فرمایا ان الارض یرثها عبادی الصالحون۔ اللہ فرمایا تسی اپنی زمین دا اپنے پترانو وارث بنا دے ہو۔ اللہ فرمایا میں اپنی زمین دا اپنے ولیانو وارث بنا دیتا ہے۔ عرض کی دیا اللہ کہ آز ولی صرف زمین دا وارث، اللہ نے فرمایا ولی نو صرف زمین دا وارث نہ سمجھے آج۔ فرمایا تلک الجنت اللتی نورث من عبادنا
من كان تقيا. آواز بلاسٹ کر دی. اللہ نے فرمایا ولی زمین دا بھی وارث ہے تے جنت دا بھی وارث ہے. ولی زمین دا بھی وارث ہے تے بھائی سارے بولو ولی زمین دا بھی وارث ہے تے جنت دا بھی وارث ہے. ہن اے تے قرآن ہو گیا. اللہ نے فرمایا ولی زمین دا بھی وارث نے اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون. اے کوئی اللہ نہ کرے فوت ہو جائے نا تے لوگ جا کے دعا کرن تے کہندے نے اللہ انہوں جنت الفردوس دے وے. جنت الفردوس سارے تو اعلی جنت جڑی او فردوس ہے. اللہ فرماندا جڑی جنت الفردوس مانگنا ہے نا وہ جنت الفردوس میں ولیاں نو نامے لا کے تھے وارث بنا دے. اس جنت دے وارث ولی نے جڑی جنت میں تے تو دعاواں چ مانگنے ہیں کیویں وارث نے. آؤ پہلے ایک گل جنت دی سن لو تے ایک گل زمین دی سن لو. میں تانوں آسان الفاظ وچ عرض کراں. بادشاہ ہارون رشید دی بیوی زبیدہ دریائے دجلہ دی سیر کرنے واسطے نکلی تے دیکھیا کہ دریائے دجلہ دے کنارے وقت دا صوفی وقت دا مجذوب ولی وقت دا درویش حضرت بہلول دا نا رحمت اللہ علیہ ریت کٹھی کر کے نا تے اپنے پیر دے تے چھوٹے چھوٹے گھر پہ بنا دینے. جی میں بچپن چ تسی تے میں ریت اپنے پیر تے رکھ کے تے گھر بنا دے سا نا گھروں دے بنا دے سا. حضرت بہلول دا نا دریائے دجلہ دے کنارے ریت نا گھر پہ بنا دے. بی بی زبیدہ قریب تو گزری تے کہنے لگی بابا جی کی پہ کر دیو. آپ نے فرمایا میں جنت چ کوٹھے پہ بنانا. بی بی زبیدہ کہنے لگی حضور کوئی ویچ دے بھی ہو. فرمایا کو گاہک بھی لیتے ویچ دینے ہیں. حضور کنے دا ویچ دیو. آپ نے فرمایا کوئی 10 دینار دے وے تے جنت چ کوٹھا ویچ دینے ہیں. جنت دے پراپرٹی ڈیلر تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آجائے. اس زمین دے فرشتے بے کے جنت دے سودے پہ کر دیں. ان الارض یرثھا عبادی الصالحون. آپ نے فرمایا کو 10 دینار دے بے تے بیچ دینے. زبیدہ خاتون نے اپنی نوکرانی کو 10 دینار لے کے تے حضرت بہلول دا نانو دیتے. آپ نے 10 دینار پکڑ کے دریائے دجلہ چ سٹ کے نا تے ایک گروندے نو مٹا کے فرمان لگے جا بی بی تیرا جنت چ کوٹھا پکا ہو گیا ہے. زبیدہ گھر آئی. میں کتاب بچ پڑھیا کہ دریا دے دوسرے کنارے 2 یتیم بچے ایک بہن تے بھائی روزانہ مچھلیاں پکڑن واسطے آندے نے تے مچھلیاں پکڑ کے جدو گھر جاندے نے تے ماں مچھلی دا پیٹ چاک کر دیئے بچو دینار نکل دینے تے بابا دریا دے اس کنارے تے بیٹھ کے تے اس کنارے تے آن والیں دے رزق دا اہتمام پیا کردہ ہے. زبیدہ گھر گئی. بیٹے بیٹھ جو ہیں میرا بھی توجہ میرے بار رکھو بس تقریر سنو ریکارڈنگ نہ کرو. اے دیکھو کتنے کیمرے ماشاءاللہ سویرے تو انہوں انٹرنیٹ تے ویسے مل جانی ہیں. ہون توجہ نہ سن لو. زبیدہ جدو گھر آئی تھی رات نو بادشاہ ہارون رشید اپنے محل دے کمرے چایا تے بی بی نو پوچھدا بیگم اج دن کیسا گزریا. کہنے لگی میں اج دریائے دجلہ دی سیر کرن گئی. اتھے حضرت بہلول دا نا رحمت اللہ علیہ بیٹھے تے آپ نے نا ریت دے گھروں دے بنائے تے میں پوچھا کی کر رہے. آپ نے فرمایا جنت چ کوٹھے پیا بنانا. میں عرض کی تھی کو ویچ دیو. فرمایا گاہک ملے ویچ دینے آ. میں عرض کی تھی کتنے دا تے آپ نے فرمایا 10 دینار. میں 10 دینار دیتے انہاں دریا چ سٹ کے تے ایک گھروں دا ڈا کے تے مٹا کے فرمایا جا بی بی تیرا جنت چ کوٹھا پکا ہو گیا. ہارون رشید اپنی بیگم نو کہنے لگا تینوں پتہ ہو درویش بندہ ہے تو 10 دینار ضائع کر دیتے. بیوی کہنے لگی سانو 10 دینار نال فرق کیڑا پیندا ہے. تسی میرے بات توجہ جناب. بادشاہ ہارون رشید تو اتنا بڑا بادشاہ ہے تے 10 دینار نال سانو کیڑا فرق پیندا ہے. اتنا بڑا بادشاہ سی کہ بدل دا ٹکڑا فضا چ اڑدا جا رہا تے بادشاہ ہارون رشید بدل دے ٹکڑے نو پکار کے کہنے لگا جا دنیا دے جس خطے چ برسنا جا کے برس تیرا خراج میرے تک واپس بغداد آوے گا. نہیں سمجھے. بدل دے ٹکڑے نو کہہ رہا کہ جا جتھے جا کے برسنا برس تیرے بارش دے پانی نہ جڑی فصل اگنی ہے نا اس فصل دا ٹیکس دا خراج واپس میرے تک بغداد ہی آنا ہے. یعنی کہ اتنی بڑی حکومت سی ہارون رشید بادشاہ دی کہ بدل دے ٹکڑے نو کہندا جتھے بھی برسے گا ٹیکس تے میرے تک بغداد چی آنا ہے. بی بی کہنے لگی اسی اتنے بڑے شہنشاہ 10 دینار نال فرق کیڑا پہ چلیا. بادشاہ تے بیگم لیٹ گئے.
رات نو خواب وچ بادشاہ ہارون رشید نے دیکھیا کہ جنت دی سیر پیا کرنا، ایک محل دے دروازے دے اوتے زبیدہ دا نام لکھیا ویکھیا، اندر جامع لگے تے فرشتے دھکا ماریا، آکھیا کدھر؟ آکھیا میری بیوی دا محل ہے، تے فرشتہ کہن لگا نا نا ایتھے او آ سکدا جنہیں خریدیا ہوئے، جنہیں سائیاں کو خریدیا ہوئے۔ نوجوان بادشاہ ہارون رشید دی آنکھ کھل گئی، ادھی رات ویلے دوڑ کے دریائے دجلہ دے کنارے آیا، دیکھے حضرت بیلول دا ناجے بھی گھروں تے پہ بنا دینے۔ حضرت ہارون رشید نے آنکھ عرض کی تھی کی بے کر دے ہوں، آپ نے فرمایا جنت کوٹھے پیا بنانا ہوا، عرض کر دے لجپالا کوئی بیچ دے بھی ہو، فرمایا کوئی گاہ کے ملے بیچ دے میں آؤ، حضور کنے دا بیچ دے ہو، فرمایا ہیریاں دا پیالہ بھر کے لینے۔ ہارون رشید نے عرض کی تھی لجپالا صبح زبیدہ نو 10 دینار دا بیچے آج میں نو پیالہ ہیریاں دا بھر کے دا مہنگا کیوں پہ بیچ دے ہو؟ حضرت بیلول نے فرمایا ہارون رشید بادشاہ جیڑا سودا بیچ کے کرے انہوں مہنگا بیچنے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدر، اللہ محمد 4 حاجی خواجہ قطب فرید، لبیک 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 یا رسول اللہ لبیک۔ آمین آمین آمین۔ بیٹھے زمین دے فرشتے نے تے سعود جنت دے پہ کر دینا۔ لے چلا میاں محمد بخش دے دربار ہوتے تھوڑا جا حوالہ بولو، بار آواز نہیں جانی چاہیے، ہاتھ بالکل نہیں چکنا، مات کدھر کوئی شہید نہ ہو جائے۔ شاہ جی کئی بیلی گھروں صلاح کر کے انہوں نے مولوی ٹیل لالے میں نہیں بولنا، میں نے 3 سال ہو گئے خطابت کر دیں، 3 سال نہ چونا نو میں نہیں بلا سکیا بھائی، جیڑے بغیر صلاح دے آئیو او بولو سبحان اللہ۔ ہاتھ ویکھو کیڑا نہیں چکدا، نال دا بیلی انہوں سہارا کراؤ تو انہوں جگا کے آنکھو بول سبحان اللہ۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینا قلم روانہ قلم روانہ اے ہاتھ ولیاں دے ولی لکھن جو قلم روانہ ہاتھ ولیاں دے ولی لکھن جو من بھاوے، ولیاں نو رب طاقت بخشی لکھے لیکھ مٹاوے۔ بابا فرید دی گل نہ کرن تو اڈے علاقے چاہ کے تے تقریر مکمل نہیں ہونی۔ جنہیں ایک بار بھی بابے دا لنگر کھادا ہو بولے سبحان اللہ۔ اللہ فرماتا جنت دے بھی وارث نے تے زمین دے بھی وارث نے۔ او ہن میں تانوں دساں زمین دے کیویں وارث نے۔ بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ فرد الفرید فرد الافراد فرد واحد گنج شکر شکر دا خزانہ۔ ایک دن بابا جی باہر آپ نے حجرے دے باہر کھڑے تھے، ایک تاجر بوریاں بھر کے شکر دیا منڈی لے کے جا رہا۔ بابا جی نے خوشبو آئی نا تے آپ نے فرمایا اے بوریاں چکی ہے۔ تاجر نے خیال آیا جی میں کیا شکر ہے تے بابا جی نے کہنا کھول کے کھلاؤ تے میں منڈی چو لیٹ ہو جانا ہے۔ کہنے لگا بابا جی اے نمک ہے تے بابا فرید فرماند نے چلو جی نمک ہی ہوئے گا۔ انہیں منڈی جا کے بوریاں کھولیاں تے سارا ہی نمک۔ انہوں خیال آیا تے لکھاں دا گھاٹا ہو گیا۔ دوڑیا پاک پتہ نہ کہ بابے فرید قدم پکڑ کے کہنے لگا بابا جی معاف کریا جو منو غلطی لگی، وہ نمک نہیں شکر سی۔ تے بابا فرید فرمان لگے چلو جی شکر ہی ہوئے گی۔ انہیں جا کے منڈی بیکھے تے ساریاں بوریاں چ شکر۔ خواجہ بیرم خانوں پتہ لگیا تے کہنے لگے بڑی عجیب بابا ہے، شکر دا نمک بنائی جاندہ ہے تے نمک دی شکر بنائی جاندہ ہے۔ او کرنی والا بابا حضرت بابا فرید الدین گنج شکر۔ آپ دے کل مرید آئے تو نہ عرض کیتی حضور آج جڑا زمین دا مربع ہے نا اے اساں تو ہاڈے نام لگا دیتا ہے، حضور ایتھے جنی فصل ہوئے او دا لنگر پکا کے تے غلاماں نو کھلایا کرو، زائرین نو کھلایا کرو۔ چند دن گزرے نا تے قبضہ گروپ والے آگے
ਤੁਸੀਂ ਤੇ ਬੜੇ ਚੰਗੇ ਲੋਕ ਨਾ, ਤੁਹਾਡੇ ਇਲਾਕੇ ਤੇ ਕਬਜ਼ਾ ਗਰੁੱਪ ਵਾਲੇ ਹੁੰਦੇ ਹੀ ਨਹੀਂ ਨਾ, ਹਨਾ। وہ آگے قبضہ گروپ والے یہ بھی بڑے پرانے ہیں، آ کے کہنے لگے بابا زمین تے ساڑی ہے، آپ نے فرمایا بھائی منوں تے مریداں دیتا، انہاں جا کے قاضی دی عدالت چ بابے فرید تے مقدمہ کر دیتا۔ آپ جدو قاضی دی عدالت چ گئے تے قاضی کہنے لگا بابا جی اس زمین کی دیئے؟ تے بابا جی قرآن پڑھ کے فرماتے ہیں ان الارض یرثھا عبادی الصالحون، فرمایا قرآن تے کہندا زمین ولیاں دی ہے۔ قاضی کہنے لگا بابا جی جے زمین تواڈی ہے تے کوئی رجسٹری، کوئی انتقال، کوئی پروف، کوئی سرٹیفکیٹ، کوئی گارنٹی کارڈ، کوئی کاغذات ہو من۔ آپ نے فرمایا بھائی کاغذ تے کوئی نہیں، مینوں تے مریداں نے تحفہ دیتا تے نذرانہ دیتا ہے۔ قاضی کہنے لگا بابا پھر زمین تیری تے نہ ہوئی، تے بابا فرید فرمان لگے قاضی صاحب پھر کاغذ کی کرنے نے، آجو زمین کو پوچھ لینے تو کی دی ہے۔ تے قاضی کہنے لگا بابا کدے زمیناں بھی بولیاں نے؟ آپ نے فرمایا لوگاں دی ہوئے نہیں بول دی، فرید دی ہوئے بول بھی پہندی ہے۔ نوجوانوں جڑے پہلے دن مقرر ہو گیا، قاضی قبضہ گروپ والے نہ لا گیا، بابا فرید مریداں نہ لا کے پیری دے بننے تے کھلو گئے۔ بابا فرید فرمان لگے قاضی پوچھ زمین کی دی ہے؟ قاضی زمین دی پہلی بل بے کے کہنے لگے زمین تو کی دی ہے؟ زمین دے ذرے ذرے چوی آباد آئی، او قاضی آیا نے آپ لے کھجنا رہ جائیں، اے دنیا دی زمین بھی فرید دی ہے، جنت دی زمین بھی فرید بھی زمین فرید دی ہے تے او بھی زمین فرید دی۔ ہون بولو سبحان اللہ۔ جے تسلی نہیں ہوئی تے میں ایک گل ہور سنا دے ماں۔ بابا جی فرید الدین گنج شکر کو لے کمبائی آئی تے کہنے لگی صبح بیٹی دی شادی ہے تے میرے کو پیسے کوئی نہیں تے بابا جی میری مدد ہی کرو۔ ہن بابا جی کل بھی پیسے کوئی نہیں سن۔ آپ نے فرمایا بی بی او مٹی دا ڈھیلا پکڑ کے لیا، مائی مٹی دا ڈھیلا لے آئی تے آپ نے تلی تے رکھ کے نا تے آپ فرما دینے لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ آپ نے کلمہ پڑھ کے پھونک لگا کے نا تے وہ ڈھیلا مائی نو پکڑایا نا تے آپ دے ہاتھ چ مٹی دا ڈھیلا تے مائی دے ہاتھ چ گیا تے سونے دا ڈھیلا۔ مائی نے ویکھیا بابے کلمہ پڑھ کے پھوک ماری، مٹی دا ڈھیلا سونا بنا دیتا۔ مائی نے گھر جا کے مٹی دا ڈھیر لایا تے کلمہ پڑھ پڑھ پھوکا مارے۔ وہ صبح اٹھ کے دیکھا تے مٹی دی مٹی۔ آ کے بابا فرید کو کہنے لگی کلمہ تو بھی اسے نبی دا پڑھیا تے کلمہ میں بھی اسے نبی دا پڑھیا ہے۔ تو ایک باری کلمہ پڑھ کے پھوک ماری تے بابا مٹی سونا بنا دیتی۔ میں ساری رات کلمہ پڑھ دی رہی ہوں پر مٹی دی مٹی رہی۔ بابا فرید ہاس کے فرمان لگے کلمہ تے اسے نبی دا پڑھیا پر زبان بھی تے فرید دی چاہی دی ہے نا۔ آپ نے فرماسی ولی کو مٹی دے سونے بنا نہیں آئے۔ اسی یہ دسنا چاہنے ہاں کہ جے ولی دے قربے چاہوے تے مٹی سونا بن جاندی ہے تے بندیا تیرا وجود بھی ایسے مٹی دے بنے ہیں۔ جے تو بھی سونا بننا تے آ کسی اللہ والے کل میں ہور آسان نہ کر دے ماں یار مٹی دا ڈھیر لگا ہوئے تے 100 سال پیا روے تے مٹی دی مٹی ہے تے جے کولوں کمیار گزر جائے تے مٹی نو اٹھا کے لے جائے نال تے انہوں گو کے جدو رکھے آوے تے یا وہ پیالہ بنا دے گا یا وہ کنالی بنا دے گا یا وہ ہانڈی بنا دے گا یا وہ طباق بنا دے گا یا سونا جا کو برتن تے ضرور بنا دے گا۔ پتہ چلے آجے مٹی ڈھیر لگا روے تے مٹی ہے تے جے لگ جے کاریگر دے ہاتھ تے سونی جی شیز بن جاندہ ہے تے بندیا تیرا وجود بھی ایسے مٹی دا بنے ہیں جے تے پیا روے تے مٹی دے ڈھیر دا ڈھیری ہیں تے جے لگ جے کسے کاریگر دے ہاتھ پھر وے تینوں کڑی سونی جی شاہ بنا دیندہ ہے پر تو کسے کاریگر دے ہاتھ تے لگ کسے اللہ والے دی بارگاہ چتے آ کئی دن چے سوالے کہندے نے کہ پیران دی کی لوڑے رب کوئی پیران دا بہتا رب ہے ساڑھا رب نہیں وہ کہندہ میں شاہ رگ دے نیڑے ہوں اسی پھر بابا جی کل کیوں جائیے اسی داتا صاحب کل کیوں جائیے بابا جی فرید الدین کل کیوں جائیے اسی چورا شریف تے علی پور تے بابا سلطان باؤ کل کیوں جائیے رب ساڑھا بھی تے رابیو ساڑھی بھی تے سوندہ ہے شاہ رگ دے نیڑے وے ولیاں دی کبوتی سوندہ ہے میں عرض کی تھی یا اللہ گلتے نہ دے ٹھیک ایک تو شاہ رگ دے نزدیک ہیں تے تو ساڑھی بھی سننا ہے تے پیران دی بھی سننا ہے تے سانو ولیاں کل کیوں بھیجنا ہے کہ جاؤ بھائی بابیاں کل جاؤ جاؤ بھائی ولیاں کل جاؤ جاؤ بھائی ولیاں کل جاؤ یہ دی وجہ کی ہے تو آواز آوے کی ولیاں کل تے تینوں جانا ہی پوے گا
یا اللہ کیوں؟ اللہ فرماندا کیونکہ سندا میں ساریاں دیاں پر مندا میں پیاریاں دیاں. سندا میں ساریاں دیاں پر مندا میں. ایدے تے میں ایک مٹھی جی حدیث پاک سناواں. یا اللہ جڑا اچھا جا سبحان اللہ بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے. ایسا جی ہونے لگ پتا جانا دیکھیں کیونکہ امی نو جی تے کہندہ ہی کوئی نہیں نا تے ابو نو تو رواج ہی مک گیا. ایک ہی بندہ جنہوں تسی جی کہندے ہو تو انہوں پتہ ہی ہے اے جیاں نو جی کہی جاندے نے. میں یہ نہیں کہندہ بالاں دی ماں نو جی نہ کہو پر اپنی امی نو بھی جی آکھیا کرو. او بولے جڑا امی نو جی کہہ کے بلاندہ ہے. یا اللہ جڑا اس تو اچھا بولے 5 وقت دا بعد جماعت نمازی ہو جاوے ہے. ہن جڑا اس تو اچھا بولے اج صغیرہ کبیرہ سارے گناہ ہی معاف کروا کے جاوے ہے. ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ. میدان احد دے اندر ایک صحابی شہید ہو گئے جنہ دا نام سی حضرت مالک بن سینان. آپ میدان احد شہید ہوئے نا تو شام نو آپ دی بیٹی مدینے دے بار کھلو کے نا جیڑا آوے انہوں پوچھے میرے ابو کتے نے. تیاں نو پیوہ دیاں اڈیکاں وکھری ہوں دیاں. آئیو نا مافتے آئیو نا عرص مبارک تے گھر جاؤ گے تے دیاں والے جا کے دروازہ کھڑکاؤ گے نا یا تے امی دروازہ کھولے گی تے یا بیٹی دروازہ کھولے گی. نہ ماما نو نیندہ ہوں دیاں تے نہ دیاں نو نیندہ ہوں دیاں. انہاں نو اڈیکاں ہی وکھریاں ہوں دیاں. بیٹی نو باپ دی اڈی کے تو شام دا بیلا تے مدینے دے بار کھڑی جیڑا آوے انہوں پوچھے میرے ابو کتھے نے. اچانک بچی نے بیکھیا کہ حضرت عمر فاروق دی سواری آئی. سواری دی مہار پکڑ کے کہندی عمر فاروق جی میرے بابا کتھے نے. آپ نے پتہ سی دے ابو شہید ہو گئے بچی یتیم ہو گئی. آپ نے دل نہ توڑیا تے شفقت دا ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی میرے پیچھے عثمان غنی پہ ہوندے نے انہاں کول پوچھ لویں کہ بابا کتھے نے. مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ تفسیر نعیمی چ لکھیا اور مشکات شریف دی شرح بھی لکھ دے نے کہ جدوں حضرت عمر فاروق دی سواری گزر گئی نا تے آپ نے ویکھیا تے عثمان غنی دی سواری آ رہی. بچی انہاں دی سواری دی مہار پکڑ کے کہندی عثمان غنی جی میرے بابا کتھے نے. آپ نے پتہ سی دے ابو شہید ہو گئے. دل نہ توڑیا شفقت دا ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی میرے پیچھے مولا علی پہ ہوندے نے. اونا کلو پوچھ لمی بابا کتھے. بچی پھر کھڑی حضرت مولا علی دی سواری آئی نا تے بہار پکڑ کے کہہ دیئے مولا علی میرے ابو کتھے نے. آپ نے پتہ سی دے بابا شہید ہو گئے. بچی دا دل نہ توڑیا فرمایا بیٹی میرے پیچھے ابو بکر صدیق پہ ہوندے نے. اونا کلو پوچھ لمی بابا کتھے نے. نوجوانوں جڑ ویلے حضرت صدیق اکبر دی سواری آئی. بچی مہارا پکڑ کے کہن لگی ابو بکر جی میرے بابا کتھے نے. آپ نے نہیں سی پتہ ہے دے بابا شہید ہو گیا نہیں. سر تے ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی رویں نا تیرے بابا میرے پیچھے پہ ہو گئے. ادھر صدیق دے لباں چوں نکل گیا ادھر اسرائیل روح لے کے جا رہے. اللہ نے فرمایا اسرائیل روح واپس لے جا. عرض کی تھی اللہ تیرا قانون بدل جائے گا. فرمایا ساڈا قانون بدل جائے. یار دا یار جھوٹا نہیں پہنا چاہیے. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ اچھا بولو بھائی. پتہ چلیا سندا ساریاں دیئے پر مندا پیاریاں دیئے ہے نا. بابا جی فرید الدین گنج شکر دا جنی واری تُسا نعرہ نا ایک نعرہ سارے نے ضرور لگایا ہے اللہ محمد کنے یار بھئی کنے 4
پتہ لگ گیا بابا فرید سنی سن 4 یاراں نو مندے سن ہے نا 4 یاراں نو منن والے سن نا بابا فرید اے 4 یار بھی سن حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ حضرت خواجہ بہاؤالدین زکریا ملتانی رحمت اللہ علیہ ٹھیک ہے حضرت شیخ شہاب الدین سہروردی رحمت اللہ علیہ اور ایک آپ دے علاقے دے ہور والی سن منوں نام نہیں ہون یاد رہا یہ 4 بابے سن تے چاروں بڑے یار سن ایک دن حضرت خواجہ بہاؤالدین زکریا ملتانی بابا فرید نو ملن آئے یار سن نا تے دوویں کرسی تے آمنے سامنے بیٹھے تے حضرت شیخ بہاؤالدین زکریا ملتانی رحمت اللہ علیہ سہروردیاں دا امام بابا فرید نو کہنے لگے فرید اے ولایت کیڑے مقام تے پہنچے ہو تے بابا فرید کہنے لگے میں اس مقام تے آ کہ جیڑی کرسی تے تسی بیٹھے ہو نا اس کرسی نو آکھا نا اڈ آپ نے جے اینا ہی فرمایا تے کرسی اڑ پئی حضرت شیخ زکریا ملتانی اوپر جا کے اندر لاجپال مینوں تے تھلے اتارو تے بابا فرید فرماندے نیچے آ کرسی میں اجے کدوں آکھیا اڈ میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے سچے مرد سچے مرد سچے مرد بھائی سچے مرد صفائی والے جو کچھ کہنا زبانوں مولا پاک منے دایو پکی خبر آسانوں سندا سارے دیئے پر مندا پیارے دیئے انڈیا دے ایک شہر اتھے ایک اللہ دے ولی گزرے نے حضرت قطب عالم رحمت اللہ علیہ اچھ شریف دے سادات خاندان چونے شاہ جی تہجد دی نماز پڑھن جا رہے تھے رستے چ اندھیرا سی تے آپ نو نہ کسی چیز نہ ٹھوکر لگی تے آپ ڈگ دے بچ گئے اٹھ کے نہ تے اس چیز نو ہاتھ لگایا تو چیز نہ بڑی سخت محسوس ہوئی تے وہ ہاتھ لگا کے تے اندھیرے چ فرما دے ہورے لکڑی ہے ہورے لویا ہے ہورے پتھر ہے اٹھ کے فرما دے ہورے کی ہے اتنا کہہ کے چلے گئے جب لوگ صبح نماز فجر پڑھ کے آئے تو لوگا اس چیز نو ویکھیا او دے ایک پاسے لکڑی ہے ایک پاسے لویا ہے ایک پاسے پتھر ہے ایک پاسے ویکھ کے لوگ کہتے ہیں ہورے کی ہے نہ کتاب اچ پڑھیا کہ آج بھی وہ چیز آپ دے مزار اقدس تے موجود ہے انگریز جدو برے صغیر تے حکمران بنے تے اس چیز نو کٹ کے یورپ دی لیبارٹریاں چ بھیجیا تے رپورٹ آئی کہ ایک پاسے لکڑی ہے ایک پاسے لویا ہے ایک پاسے پتھر ہے ایک پاسے ہورے کی ہے جو کچھ کہن زبانوں بھائی جو کچھ کہن زبانوں جو انہاں دے لباں چوں نکل جائے اللہ فرماندا ہے جو میں کہنا ہو تو کری جا پھر جو تو کہے گا میں کری جاؤں گا کلیا سوکھا ہے فرماندا جو میں کہنا ہو تو کری جا پھر جو تو کہے گا او میں کری جاواں گا جب تسی بھی چاہتے ہو اون جی ہو جب جی میں چاہواں پھر اون جی کری جا جی میں تیرا رب چاہنا اچھا جی لو جی بچہ کہندا پڑھ دیو شیر تے پڑھ دے ماں ہاتھ کھڑا کرو کیڑا بدلہ بیلی میرے نال رل کے پڑے گا بھائی ہاتھے تھے رکھو میں ویکھنا کنے نہیں کھڑا کیتا بلا اچھا نہیں میں کر لو ہو سکتا ہے کسی دے ذہن چ خیال ہے جی آسی صاحب کیوں ہاتھ بار بار کہندے نے ہاتھ کھڑے کر کے بولو ہاتھ کھڑے کر کے بولو تو سب میرے بات پوچھنا تے ہے نا گجر صاحب نو علامہ صاحب نو اشفاق صاحب نو کہ اے آسی صاحب ہر گل تے ہاتھ کیوں کھڑے کرواندے سن تے بھائی میں آپ ہی دس جاواں اللہ نے قرآن مجید وچ فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماندا قیامت نو زباناں بند ہو جان گیاں ہاتھ بولن گے تے میرا دل کردا جدو اللہ قیامت نو تواڈے تے میرے ہاتھ نو پوچھے نا بندہ کی کردا سی تے ہاتھ اے نہ کہے یا اللہ دودھ وچ پانی پاندا سی
ਇਹ ਪੱਠੇ ਬਗਾਨੇ ਵੜ ਲੈਂਦਾ ਸੀ ਨਹੀਂ ਹੱਥ ਕਵੇ ਮਾਫ ਕਰ ਦੇ ਜੋ ਵੀ ਕਰਦਾ ਸੀ ਜਦੋਂ ਤੇਰੇ ਮਾਹੀ ਦਾ ਨਾਮ ਹੁੰਦਾ ਸੀ ਮੈਂ ਉੱਚਾ ਹੋ ਕੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕਹਤਾ ਸੀ ਇਸ ਹੱਥ ਨੂੰ ਬਖਸ਼ਣ ਦਾ ਵਸੀਲਾ ਬਣਾ ਕੇ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਮੈਂ ਦਾ ਤਰਜਮਾ ਜੇ ਕਰਿਆ ਕਰਨਾ ਬੰਦੇ ਰੱਬ ਦੇ ਨਜ਼ਰ ਕਰਕੇ ਤਕਦੀਰ ਬਦਲ ਦੇ ਬੰਦੇ ਰੱਬ ਦੇ ਨਜ਼ਰ ਕਰਕੇ ਤਕਦੀਰ ਬਦਲ ਦੇ ਇਹ ਬੰਦੇ ਰੱਬ ਦੇ ਨਜ਼ਰ ਕਰਕੇ ਤਕਦੀਰ ਬਦਲ ਦੇ ਲਿਖੀ ਹੋਈ ਕਲਮ ਵਾਲੀ ਤਹਰੀਰ ਬਦਲ ਦੇ ਉਹ ਲਿਖੀ ਹੋਈ ਕਲਮ ਵਾਲੀ ਤਹਰੀਰ ਬਦਲ